وہ محمد صلی اللہ علیہ وسلم دا میلاد منان والے ہو تو انہوں تحفے دے وچ رب جنت عطا قسم خدا دی میرا ایمان کہ ہر زمانہ حضور دائے جدو بھی محفل نبی دی سجدی فلک تو قدسی پکار دینے کی پکار دینے او بخش گینے جنہ زبانہ تے اج ترانہ حضور دائے انہیں یقین ہے ہوتا بولے نا او